رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے. جس رب العالمین نے اتنی گرمی دے باوجود بھی سانو سارے انو بر وقت اپنے پاک اور برکت والے گھر اندر جمع فرمائے. میرے کچھ دوست بڑی دوروں سفر کر کے آئے نے. اللہ کو دعا کرو اللہ ساڈا ساریاں دا بر وقت اپنے گھر اندر آنا قبول کر کے اللہ حشر دی گرمی نو ساڈے تو دور فرما دے. یقین جانیے اے دنیا دی گرمی کچھ بھی نہیں. عرباں اندر چلے جاؤ ساڈے نالوں کتے بہتی گرمی نہیں. اسی طرح کل قیامت دا جدو دن ہوئے گا اے سورج جڑا لکھاں میل ساڈے تو دور ہے. نبی پاک فرماندے نے سورج زمین دے بالکل قریب آ جائے گا. کتنا قریب کہ زمین تپ کے تانبے دی طرح ہو جائے گی, پگھل جائے گی. اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو سارے انو قیامت والے دن اپنی ذات دا اپنے عرش دا سایہ نصیب فرما دے. قرآن پاک دے جڑے دو مقام شروع اندر میں تلاوت کیتے اللہ کریم نے ان آیات دے اندر صلہ رحمی دا حکم دیتا ہے. اللہ رب العزت فرماندے نے بے شک اللہ یامرکم حکم دیندا ہے تانوں بالعدل عدل کرن دا والاحسان وایتاء ذی القربى نیکی کرن دا قربت داراں نال. صلہ دا معنی چنگا اخلاق, نظراں چکا کے ملنا, سینہ کھول کے ملنا, بازو پھیلا کے ملنا. رحم دا معنی قربت والے رشتے, صلہ رحمی. اللہ نے قرآن پاک اندر کئی مقامات تے صلہ رحمی دا ذکر فرمایا. اللہ دے نبی فرماندے نے افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام. سلام عام کر دیو, ایک دوجے نو کھانا کھلایا کرو. پھر اللہ فرماندے نے وصلوا الارحام رشتے داریاں توڑیا نہ کرو, جوڑیا کرو. لفظ رحم اللہ دے نام رحمان دے وچوں حدیث قدسی ہے. حدیث قدسی دا معنی اللہ خود فرما رہے نے لفظ رحمان بسم اللہ الرحمن الرحیم. اللہ فرماندے نے رحمان دے وچوں رحم. نبی پاک فرماندے نے دنیا والیاں تے رحم کرو اللہ تواڈے تے رحم کرے گا. جڑا دنیا والیاں تے رحم نہیں کردا اللہ اون دے تے رحم نہیں کردا. صحیح مسلم دی حدیث پاک رحم رشتہ اللہ دے عرش نال لٹکیا ہوا ہے. اللہ دے عرش نال لٹکیا ہوا ہے اور اللہ کو دعاواں کردا ہے اللہ جیڑا مینوں جوڑے انہوں جوڑ دے تے جیڑا مینوں توڑے انہوں توڑ دے. جوڑن دا معنی ان دے گھر خوشحالیاں, ان دی اولاد ان دی فرما بردار, بیماریاں پریشانیاں مصیبتاں دور, تھوڑے رزق اندر بھی برکت, سکھ دی نیند سوندا ہے. جوڑنا اللہ دی عبادت دا حق ادا کر دے. توڑنا دین تو دور. لکھاں کروڑاں دا مالک ہے پر ڈاکٹر دی ہدایت تو بغیر ایک لقمہ بھی اندر نہیں جا سکتا. کل استاد محترم نوید الحسن لکھوی حافظہ اللہ نے ایک پوسٹ لائی سی. کراچی دا ایک بندہ جوانی دے وچ سینمے دی کمائی کھاندا ہے,
پھر اچھے گھر دے اندر شادی ہو گئی، بھائی آصف زرداری، اتنا مال بھی انہوں خود نہیں پتا بھی کتنا مال۔ اس وقت ڈاکٹر دی ہدایت تو بغیر پانی دا گھٹ بھی نہیں پی سکتا۔ فرمایا جیڑا جوڑ دے اللہ انہوں جوڑ دے، تے جیڑا توڑ دے وہ پاویں بھابی ہوئے انہوں توڑ دے، پاویں سنی ہوئے انہوں توڑ دے، پاویں مسجد دا امام ہوئے، پاویں مسجد دا خطیب ہوئے، اللہ انہوں توڑ کے رکھ دے۔ پریشانیاں، مصیبتاں، ٹینشناں، بیماریاں دے پہاڑ دے گھر اندر اتر آ۔ آئیے اللہ دا قرآن پڑھیے اور میرے سمیت صلہ رحمی دے حوالے نال کچھ سیکھن دی کوشش کریے۔ اللہ کو دعائے اللہ میں جو کچھ بیان کرا قرآن و سنت دے مطابق بیان کر کے اللہ جی پہلے مینوں پھر آپ احباب نے اس دے عمل کرن دی توفیق عطا فرما۔ حضرت محمد سارے نہیں پڑھ دے، گوڈے چھڈو، اجے تو کام شروع ہویا تسی سون بھی لگ پئے ہو۔ صلی اللہ پھر پڑھو صلی اللہ۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک نہ پیار کرنے والوں، نبی پاک دیاں بیویاں نو ماوا مننے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، رب کائنات دا قرآن پڑھیے۔ اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام۔ رب کائنات فرماندے نے اوے لوگو اللہ کو ڈر جاؤ، رب کائنات کو ڈر جاؤ۔ اللہ اکبر، اللہ رب کائنات کہہ رہے ہیں اللہ کو ڈر جاؤ، رحم والے رشتے صلہ رحمی کریا کرو، رحم والے رشتیاں دی قدر کریا کرو، رحم والے رشتیاں دا ادب کریا کرو، رشتے داراں نال قربت داراں نال محبت اور پیار۔ اللہ دا قرآن دوسرا مقام اللہ فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَىٰ۔ فرمایا لوگو عبادت کرنی ہے اللہ دی، بولو کی بھی کرنی ہے، اللہ دی عبادت کرنی ہے۔ اللہ اکبر، اللہ لا تشرکو بہ شیئا، اودے نال کسے نبی نو، کسے ولی نو، کسے پیر نو، کسے فقیر نو شریک نہیں بنانا۔ اللہ فرماندے نے وبالوالدین احسانا، اپنے والدین نال نیکی کرنی ہے، وبذی القربیٰ، اور اپنے قربت داراں نال نیکی کرنی ہے۔ ان اللہ یأمرکم بالعدل والاحسان، بے شک اللہ حکم دیا بے کائنات والےو اپنے رشتہ داراں نال پیار کرنے، اپنے قربت داراں نال پیار کرنے، اپنے تایا چاچیاں نال محبت نال پیش آنے، اپنے نانکیاں دا ادب کرنے، اپنے دادکیاں دا ادب کرنے۔ میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں آئیے ذرا غور کیجیے۔ اللہ کے نبی علیہ السلام دے کول ایک بندہ آیا، ایک بدوی پینڈو جہاں بندہ ہے، بدو جہاں بندہ ہے، میرے نبی علیہ السلام دے سواری دیاں لگاماں پکڑ لیاں، آ کے آندا ہے سونیا مینوں کوئی نیک عمل دسو، اللہ مینوں جنت دے قریب کر دے۔ اونچی بولو کدے قریب کر دے، جنہ جانے نہ یاد کر لو کدے قریب کر دے، پھر بولو کدے قریب کر دے، اللہ جنت دے قریب کر دے، اللہ مینوں جہنم تو دور کر دے۔ میرے نبی فرماندے نے اللہ دی عبادت کریا کر، اللہ دی عبادت دے اندر کسے نو شریک نہیں ٹھہرانا، نماز قائم کریا کر، زکات ادا کریا کر، تے صلہ رحمی کریا کر، رشتہ داریاں جوڑیا کر۔ اوے لوگو اللہ قربت داراں دے وچوں اللہ نے سب نالوں قربت والا رشتہ ماں دا رشتہ بنائے، پھر باپ دا رشتہ، اللہ نے کتنے قربت والے رشتے بنائے نے۔ اللہ دے نبی محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہاں قربت والے رشتیاں دی وجہ تو جڑا بندہ انہاں رشتیاں دی قدر کر دے، جڑا بندہ انہاں رشتیاں دا احترام کر دے، جڑا بندہ انہاں رشتیاں نو جوڑ دے، اللہ دی زندگی دے پچھلے گناہ معاف کر دے دے، اللہ کریم اس بندے دے نامے جنتاں لا دے دے، اللہ اس بندے نو نیکیاں دے نال بھر دے دے، اللہ رحمتاں برکتاں نال بھر دے دے، جڑا والدین نال صلہ رحمی کر دے دنیا دا خلیص ترین بندہ ہے، دنیا دا بدبخت بندہ ہے، جڑا لوکاں نال تے پیار کر دے، لوکاں نال تے محبت کر دے، لوکاں دا تے ادب کر دے، لوکاں دا تے احترام کر دے، لوکاں نو تے جی کر کے بلاندے، پر ماں باپ دا بے ادب ہے، ماں باپ دا نا فرمان ہے، ماں باپ نال اونچی بول دے، ماں باپ نال بدتمیزیاں کر دے، اوے کاندلے والے او صلہ رحمی دے اندر سب تو پہلے دو رشتے جنہاں نو ماں اور باپ کیا جاندے، کی کیا جاندے؟ ماں اور اچھی بولو ماں اور جڑا بندہ انہاں دوواں نال صلہ رحمی نہیں نہ کردا اندیاں باقی صلہ رحمیاں فضول نے۔ دل چ خیال ہوئے کہ میں ماں نو چھڑ دیاں تے کلے ابے نال صلہ رحمی کراں پھر بھی اللہ نو قبول نہیں، ابے نو چھڑ دیاں تے صرف ماں والے پاسے ہو جاواں پھر بھی قبول نہیں، انہاں دوواں نو چھڑ دیاں بھراواں نو نوازاں پھر بھی قبول نہیں، بھیناں بھراواں نو نوازاں والدین نو چھڑ دیاں اللہ فرماندے نے مینوں پھر پوری دنیا نال صلہ رحمی کرے تے امی ابے دی نافرمانی کرے اللہ نو انج دی صلہ رحمی قبول، بول کے ایک بار دسو اللہ نو قبول، کیونکہ اللہ میں قربان جاواں رب کائنات نے ماں باپ دا رشتہ کتنا اللہ بنائے، رب قادر کریم رحیم ایسا نہیں رحیم کوئی اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر، اور دوجا کوئی نہیں جے نبی پاک ورگا محمد صلی اللہ علیہ وسلم، جوش نال پڑھیا کرو، محبت نال پڑھیا کرو، ادب نال پڑھیا کرو، احترام نال پڑھیا کرو، صلی اللہ علیہ وسلم، رب قادر کریم رحیم ایسا نہیں رحیم کوئی اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر، اور دوجا کوئی نہیں کہ نبی پاک ورگا دنیا داری یہ سارے رشتیاں وچوں نہیں رشتہ کوئی ماں دے ساگ ورگا پتر پاویں زمانے دا ولی ہوئے، اور پتر پاویں زمانے دا ولی ہوئے، نہیں کہ ماں دے پیراں دی خاک ورگا دو جگہ اندر جے تو سکھ جانے وہ دساں عمل میں کر تو کی لیا کر جس حال اندر، جس حال اندر ماں ہو راضی اسے حال دے وچ تو جی لیا کر، اونچا بول نہ ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر، اونچا بول نہ ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر، جدو دنوں سکون دی لوڑ ہوئے وہ پیر تو کے ماں دے پی لیا کر، وہ گود ماں دی ہے درس گاہ پہلی، اللہ کا نام سکھان والا کون، ماں نبی پاک دا نام دسن والا کون، تینوں پہلی باری کلمہ پڑھان والا کون، تینوں تایا چاچیاں دا، تینوں نانکیاں دا، تینوں ڈاڈکیاں دا، تینوں قاری صاحب دا، تینوں مسجد دا ادب دسن والا کون، وہ گود ماں دی ہے درس گاہ پہلی، جتھوں زندگی دا نسب لائن بن گئے، جتھوں ابو بکر عمر عثمان بن گئے، جتھوں ولی تے پاک حسنین بن گئے، اوے ماں ہوئے جے سیدہ فاطمہ ورگی پھر
پتر بھی سید حسین بن گئے عظمت و سینسان دی بڑی قوم دی خدمت جیڑا بھی ماں دی کردا ہے عظمت و سینسان دی بڑی قوم دی خدمت جیڑا بھی ماں دی کردا ہے راضی اللہ اکبر اللہ راضی عظمت و سینسان دی بڑی قوم دی راضی سجنوں جس دے ماں ہوئے جڑا بیٹھ دائے ماں دے وچ قدمہ اوہی بندہ زمانے دے تا ہوئے وہی کار رہ کے جہاد دا ثواب مل دائے وہی کار رہ کے جہاد دا ثواب مل دائے خدمت جیڑا بھی ماں دی کر دائے راضی سونا رب بھی ہے اس دے راضی مانو جیڑا بھی کر دائے ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جیدے وچ دکھاوے دی بات کوئی نہیں تیرنا تیرے بڑا پیار کرن گے تیرنا تیرے ویر پیار کرن گے تیریاں بہناں پیار کرن گیا تیرے یار بیلی پیار کرن گے ہو سکتا ہے انہاں دا پیار اخلاص تے مبنی ہوئے لیکن اللہ بھی قسم ہے ماں تے باپ دا پیار اس دے اندر شاکی کوئی نہیں ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جیدے وچ دکھاوے دی بات کوئی نہیں بعد رب رسول دی ذات نارو کوئی اچھی ماں دی ذات نارو بول دے نہیں ماں دی ذات نارو ذات بعد رب رسول دی ذات نارو ود ماں باپ دی ذات نالو ذات کوئی نہیں خدمت جیڑا بھی ماں دی کردا ہے کدی خاک زمانے دی چھاڑدا نہیں ماں دی دعا جے شامل حال ہوئے ڈر خوف پھر کسے بھی طوفان دا نہیں اوے معاویہ شان نہیں ہو پا سکدا جیڑا ماں دی قدر پہچان دا نہیں نعم البدل کوئی جاگتے ماں دا نہیں کرے لاکھ زمانہ پیار پاوے جدو ماں تر جاندی ہے پھر باپ بھی پیار کرے بہنا بھی پیار کرن بھرا بھی پیار کرن چاچے بھی پیار کرن تائے بھی پیار کرن مامے بھی پیار کرن یار بیلی بھی پیار کرن رب کائنات دی قسم ماں ورگا پیار نہیں دے لبنا نعم البدل کوئی جاگتے ماہدہ نہیں کرے لاکھ زمانہ پیار پاوے تھوڑ ماں دی پوری نہیں ہو سکتی سارا جگ ہوئے غم خار پاوے کوئی رشتہ نہیں ماں دے رشتے ورگا تاہر ویکھ لے پھول سنسار پاوے پتر پاوے زمانے دائے بھی ہوئے اور غور کرے میرے سمیت ہر بندہ اپنے اپنے گربان چویکھے ہر بندہ اپنی ماں دے اپنے باپ دا پیار یاد کرے پتر پاوے زمانے دا اے بھی ہوئے اور ماں پھر بھی پردے کج دیئے پتر پاوے زمانے دا اے بھی ہوئے ماں پھر بھی پردے کج دیئے نافرمان بے پاوے گستاخ ہوئے صفتہ کر کر اوہ صفتہ کر کر اوہ صفتہ کر کر مانا راج دیئے سیاں کو آتے لکھا ملا دے اوہ پندر نو لگے ٹھڈا اوہ ساتھ ماں دے سینے وچ وج دیئے یارو عجب میں پیار ماں دا ویکھیا کھاندا پتر تے ماں پئی راج دیئے کھاندا پتر تے ماں پئی راج دیئے جاواں صدقے میں ماں دے نام اٹھو وہ ماں آکھیاں سینے وچ کیوں جی جاواں صدقے ماں دے پیارے اٹھو ماں آکھیاں سینے وچ
ٹھنڈ پیندی ہے وجہ بچہ سب تو پہلے کہندا ہے اماں امی ماں بچے دے سینے تے بھی ٹھنڈ پیندی ہے ہاں ماں دے پیار ویکھو ماں دا پیار اور محبت جاواں صدقے میں ماں دے پیار تو ماں آکھیا سینے وچ ٹھنڈ پیندی نال پیار دے جدوں بھی ماں کہیے انج لگدا ہے منہ وچ کھنڈ پیندی کدی یارو لگدی نہیں اس بندے دی کنڈ اللہ اکبر اللہ توجہ میرے ول رکھیو ماں نال پیار اور محبت اللہ کریم نے اس کائنات دے اندر بہترین صلہ رحمی بنائیے اے جاواں صدقے میں ماں دے نام اتوں ماں آکھیا سینے وچ ٹھنڈ پیندی نام ماں دا پیار نال جدوں لئیے انج لگدا ہے سینے وچ ٹھنڈ پیندی اللہ اکبر اللہ جڑا ماں نو کرے نہ کنڈ یارو اودی کدے بھی پونجے نہیں کنڈ پیندی جو ماں دا ہوے نا فرمان رضا کر اونوں دوواں جہاناں وچ ٹھنڈ پیندی اوے لکھاں آن بہاراں وچ گلشن مالی باغ دے مکھ پر تاونا نہیں آواز مارنی نہیں کسے ماں وانگو خود کہہ کے گل کسے لاونا نہیں جویں لاڈ لڈائے نے ماں پیاری ایویں ہور کسے لاڈ للاونا نہیں دل روندا رہندا اے تا ہر جان والیاں مڑ کے آونا نہیں تے جنہاں دیاں ماواں ٹر گئیاں انہاں واسطے دعائیاں جملے دعا میری دعا ہے ماں میری اللہ قبر تیری اللہ پاک سونا پور نور رکھے وسن رب دیاں رحمتاں ہر ویلے رحمت دا سایہ رب غفور رکھے رب رحمہما کما ربیانی صغیرا اللہ نے بہترین صلہ رحمی ماں باپ دے ادب اندر ماں باپ دے پیار اندر ماں باپ دی عزت اندر رکھیے مالکا جنہ دی ابو زندہ نے اللہ قدر کر کے جنت لین دی توفیق عطا فرمائے نہ بولے ہو کہ قبول نہ ہو جائے قبولیت دا ٹائم ہے اسی کو وہ آمین اللہ جنہ دے والدین زندہ نے خدمتاں کر کے جنت لین دی توفیق عطا فرمائے اللہ دا قرآن فرمایا کائنات والے ہو اپنے گھر والے نال قربت والے نال محبت اور پیار نال پیش آؤ والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب اور جنتی لوگوں نے جنتی لوگ کیڑے نے جنتی لوگ جڑے رشتے داریاں جوڑ دے نے اللہ دے قیامت والے دن دے حساب کو ڈر دے نے قرآن اللہ فرماندے نے جنتی نے وہ لوگ جڑے صلہ رحمی کر دے نے جھک جاندے نے بلکہ نبی پاک دی حدیث پاک صحیح مسلم اندر اللہ دے نبی نے فرمایا ہر بندے دی دنائی حکمت اللہ نے ایک فرشتے دے ہاتھ وچ رکھی کیندے ہاتھ چ او بولو فرشتے ہو کیندے ہاتھ چ فرشتے جدو بندہ جھک جاندا ہے تواضع اختیار کر دے عاجزی انکساری او پھر کیڑی گل ہے یار گالی کڈی سنا اللہ واسطے معاف کیتا پھر کیڑی گل ہے موڈا مار کے لنگ گیا جھک جاندا ہے اللہ فرماندے نے او فرشتیا اس بندے دی حکمت تے دنائی نو اتنا بلند کر دے اے کھلو کے گل کرن اے کھلو کے گل کرے تے اندے آڑے دوالے مجمع بن جائے لوکی اندی گل نو توجہ نال سنن تے عمل کرن فرمایا ایسا بندہ جڑا آکڑ جاندے جنہوں کیا جاوے چل یار تیرا چاچا ہے وہ تیرا تایا ہے وہ تیرا بڑا بھرا ہے تیری ماں دا بھرا ہے تیری ماں دی بہن پھر کیڑی گل ہے یار یہ اگوں آکڑ جاندا ہے تکبر کردا ہے غرور کردا ہے اللہ فرماندے نے او فرشتے آ جی اللہ جی فرمایا اندی حکمت اندی دنائی زمین چ رول دے پھر وہ بندہ جڈی مرضی وڈی گل کرے لوگ آدھے تے ہے ہی بیوقوف یہ ایویں چگلا ہی مارتا ہے انہوں کی پتہ ہے
یہ ایویں لگا رہتا ہے. جڈا مرضی بڑا عالم دین ہوئے, PhD سکالر ہوئے, پھر ان دی گل چوں اللہ اثر ختم کر دیتا ہے. جڑا صلہ رحمی نہیں کرتا. صلہ رحمی آمینہ دے لال فرماندے نے لوگو جس بندے دا دل کر دے اللہ میرے مال نو ودا دے تے میری زندگی چ برکت پا دے. زندگی چ برکت دے دو معنی محدثین نے کیتے. ایک زندگی چ برکت, مرن تو بعد بھی ان دا نام اللہ زندہ رکھ دے. مرن تو بعد بھی ان دا نام زندہ رہن دے. کئیاں دا قیامت تک زندہ رہے گا جنہاں اللہ دے دین دا کام کیتے. اور زندگی چ برکت اللہ کریم ان دے مال چ برکت انج پاؤں دے, روپیہ سوئے لیکن کام 1000 دا کر دے. روپیہ سوئے کام 10,000 دا کر جاندے. اللہ زندگی چ برکتاں مال چ برکتاں پاوے. کیویں؟ صلہ رحمی کرے.